جب کوئی مدینے جاتا ہے یا کوئی وہاں سے آتا ہے جب کوئی مدینے ہے یا کوئی وہاں سے آتا ہے شہر مدینے لے جاؤ شہر مدینے لے منو شہر مدینے لے جاؤ زبان کھولو ساری رات بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول کر لے گا جب مدینے والے محبوب دا ذکر کرے کملی والا مدینہ پاک دے اندر خوش ہو کے مصطفیٰ اتھوں اعلان کر دین گے غلاما تینوں اجازت مدینے آیا باوے کوئی مدینے جاوے یا کوئی واپس آوے ہر دے دل دی تمنا ہوندی اے سونیا کملی والا یا ایتھے دیدار کرا لے یا کملی والا اپنے در تے بلا لے پر جب اپنی آپ والے توجہ کر لیا دل دیا کر لیا نہ لے آیا اتنی اوقات نہیں نہ سر پلے نہ سر پلے مبا اگر تسی کرم کر دیو اسی مدینے آ جائے اور باد سبا نو یہ پیغام دے لگیا باد سبا کی کام کی سرکار سے کہنا روتا ہوں غمخوار سے کہنا روتا ہوں جب تنہائی میں ہوتا مدینے لے مل شہری مدینے لے جا مل شہری مدینے ہر ایک موڑ پہ نوری جل پاک لبی سب کے جاوا جتھے جتھے میرے تے تیرے لجکار نبی نے قدم رکھے جدو مدنی نے قدم رکھے رب العالمین نے ارشاد فرمایا لا اقسم بهذا البلد سبحان اللہ نہیں آخری تے چل چھئیاں چھئیاں تے آخری جی اچیا کو سبحان اللہ مصطفیٰ دے قدم لگے کملی والا آئے سارے نبی آندے رہے ایک جگہ تے ایک مقام تے ہی باتاں کر دے سن جدو تیرے تے میرے لجپال نبی آئے رب العالمین نے ارشاد فرمایا جعلت علی الارض مسجدا محبوبا تیرے قدم لگ گئے اساں ساری زمین نو پاک طیب کر دیتا جدو کملی والے دے قدم لگے اللہ فرمایا لا اقسم بهذا البلد اے رب
العالمین مکہ پاک قسم نہیں اٹھائی ایتھے مدینہ تو ایتھے مکہ خانہ کعبہ اس واسطے قسم نہیں اٹھائی یا اللہ قسم کیوں اٹھائی فرمایا میرے یار تے قدم لگ گئے میرے کملی والے دے قدم لگنے تے اللہ انہاں تھاواں دی قسم اٹھانا ہر ایک موڑ پہ نوری دل پاک نبی جتھے لائے تلوے میں دیکھوں غیبا زاروں کو اور جا کر دیکھوں غاروں کو ہر بندے دی تمنا ہوندی ہے دل وچ اے منگدا اے کملی والے اسی اوناں تھاواں نوں ویکھیے جتھے یار غار صدیق اکبر لال گئے اس غار دے اندر ہجرت دی رات آ گئی کملی والے بابو دے نال پیارے یار صدیق اکبر نے سارے سوراخ بند کر دتے غور کر صدیق اکبر نے سارے سوراخ بند کر لے ایک سوراخ بچ گیا صدیق نے ایڑی رکھ لئی صدیق نے رکھ کے مصطفیٰ اندر سجیا ہر گود صدیق دی چہرہ مصطفیٰ گود صدیق دی چہرہ مصطفیٰ دا جب صدیق دی گود چہرہ مصطفیٰ دا صدیق ویندے نے پے ادھر سلطان العارفین دا قلم اٹھیا آ فرماندے نے تن میرا جشن تے میں مرشد ویکھنا رجا بولو تے صحیح سلطان العارفین فرما دے نے لولو دے وہی مجھے لگے لکھ چشمہ سلطان صاحب فرما دے نے ہر ہر بات تھلے لکھ لکھ چشمہ ہوئے لکھ لکھ اکھ ہوئے میں چہرہ مصطفیٰ ویکھ لایا آپ فرما دے نے لولو دے وہی مجھے لکھے لکھ چشمہ ایک کھولا دے ایک کجا اتنا ڈٹیا اتنا ڈٹیا سب لایا تے میں ہو کے دے ول جا مر سجدہ دیدار مر سجدہ عمر سجدہ دیدار تے منو لکھی کروڑا ہزار
مصطفیٰ جانے رحمت تیلا سلام شاہ امتی امتی لب پہ جا جا رہا امتی امتی لب پہ جا رہا امتی تیری قسمت لا ہو سلام مصطفیٰ جانے رحمت لا سلام شمع بزم دا کس کو دیکھا یہ موسیٰ سے پوچھے کوئی کس کو دیکھا یہ موسیٰ سے پوچھے کوئی کس کو دیکھا یہ موسیٰ سے پوچھے کوئی آنکھ والوں کی ہمت لا ہو سلام مصطفیٰ جانے رحمت لا سلام شمع بزم پیارے رسول یہ سلام عاجزانہ ہو خوش رہو دامن مصطفیٰ سے صدا پھولو پھلو سیدنا و مولانا محمد و صحاب سیدنا و مولانا محمد و بارک و سلم و سلم علیہ. اللہم ربنا آتنا فی الدنیا حسنة و فی الآخرة حسنة و قنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار یا عزیز یا غفار یا رب العالمین. پروردگار عالم سونے محبوب صلی اللہ علیہ وسلم دی نالے نے پاک صدقہ الہ العالمین شام دل کے ہون تیری تیرے اتیرا تیرے محبوب دا ذکر کیتا. مولا سنیا سنایا اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرما. میرے مولا نبی صلی اللہ علیہ وسلم دے چہرے ودوں حاول لے زلفاں دا صدقہ
میرے اللہ جتنے دوست احباب دوروں نیڑوں چل کے آئے نے جڑیاں میری ماواں بھنا نے ہن تکر اپنے نبی دی شان سنی اپنے نبی دا ذکر سنیا مولا سب نو قدم قدم تے کروڑا نیکیاں عطا فرما میرے مولا نبی صلی اللہ علیہ وسلم دے چہرے ودوہا واللیل زلفاں دا صدقہ سیدہ طیبہ طاہرہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا آپ دی پاک چادر دا صدقہ جنہاں نوجواناں دوستاں بزرگاں نے اس پنڈ والیاں نے سمے فل دا انتظام کیتا مولا اس پنڈ نو آباد اور شاد فرماؤ میرے اللہ پسند اتحاد اتفاق پیار محبت دے نال زندگی گزارن دی توفیق عطا فرماؤ میرے مولا نبی صلی اللہ علیہ وسلم دی اسوہ حسنہ تے عمل کرن دی توفیق عطا فرماؤ پروردگار عالم سونے محبوب صلی اللہ علیہ وسلم دی نالین پاد صدقہ جتنے دوست احباب گھراں دے اندر دیش دے اندر پردیش اندر حاضرین دے اندر کوئی روحانی جسمانی بیماری دے اندر مبتلا ہے میرے اللہ سب نو شفائے کھلی عطا فرماؤ پروردگار جتنے مسلمان بے اولاد نے سب نو اولاد نرینا عطا فرماؤ میرے مولا جنہاں نو اولاد دتی انہاں دی اولاد نیک ماں باپ دا تابے دار بناؤ میرے مولا جنہاں دیاں بچیاں بچے جوان نے ماں باپ پریشان نے میرے مولا نبی دی آمن دا صدقہ انہاں بچیاں بچے نصیب بہتر عطا فرماؤ میرے اللہ پریشان حالاں دیاں پریشانیاں دور فرما میرے مولا مصیبت زدہ دیاں مصیبتاں دور فرما میرے اللہ منافق دی منافقہ تو محفوظ فرما الہ العالمین حاسدین دی حسد تو شریران دے شر تو ظالم دے ظلم تو محفوظ فرما پروردگار عالم سڑی سب دی حاضرین اپنی بارگاہ دے اندر قبول فرما میرے مولا جنہ دوستاں نے دعا واسطے کیا مولا تو دلاں دے بھید جانا ہے مولا جتنے بھی بیمار نے میرے اللہ سب نو شفا عطا فرما میرے اللہ امام بصیری نو مصطفیٰ نے آ کے ہاتھ پھیرے شفا مل گئی یا اللہ اس محبوب دا صدقہ جتنے بھی بیمار نے مولا ساتیاں روحانی جسمانی بیماریاں دور فرما میرے اللہ جو جو تمنا آرزو لے کے بیٹھے نے میری ماں بہنا بیٹھیاں نے میرے اللہ سب دیاں جھولیاں اپنی رحمت نال بھرپور فرما میرے اللہ میں سب دیاں جھولیاں اپنی گورے مراد نال بھرپور فرما میرے اللہ انہاں نوجواناں دیاں عمراں دے اندر برکتاں عطا فرما پروردگار نبی صلی اللہ علیہ وسلم دی محبت دے اندر جینا نبی صلی اللہ علیہ وسلم دی محبت دے اندر مرنا نصیب فرما میرے اللہ سانوں سب نو پنج وقت دا نمازی بنا میرے مولا پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی نالین پاد صدقہ اس پنڈ دتے اپنی رحمتاں دا نزول فرما میرے اللہ سب نو دین دنیا دیاں بھلائیاں عطا فرما میرے اللہ اس محفل پاد انتظام کرن والیاں دے جتنے بھی رشتے دار اس پنڈ والیاں دے جتنے بھی عزیز و اقارب رشتے دار پوتو مولا اس نبی دے ذکر دا صدقہ مولا سب دی بخشے فرما میرے اللہ سب نو جنتن دے اندر اعلی مقام بلند درجے عطا فرما میرے مولا سب دیاں قبراں نو کروڑاں تے برکتاں رحمتاں دا نزول فرما میرے اللہ سب دیاں قبراں نو جنت دے باغاں وچوں باغ بنا میرے مولا جڑے دو نوجوان امتحان پہ دیندے نے مولا انہاں نو امتحان دے اندر کامیابی او کامرانی عطا فرما جڑیاں میریاں بہناں پہناں جڑیاں نے او امتحان دے رہی ہیں مولا انہاں نو وی کامیابی او کامرانی عطا فرما میرے اللہ نبی صلی اللہ علیہ وسلم دی نالین پاد صدقہ جتنے آئے نے میرے اللہ سب دیاں جھولیاں اپنی رحمت دے نال بھرپور فرما اور ملک پاکستان دی حفاظت فرما میرے مولا ملک پاکستان دے دشمنوں نو نستو نابود فرما الہ العالمین سونے نبی دی حسنہ حسنہ تے عمل پیرا ہون دی توفیق عطا فرما میرے اللہ جنہ دوستاں بزرگاں نے انتظام کیتا اس محفل نو سجایا اس دے اندر حصہ لیا مولا نبی دی آمد صدقہ سب دیاں تمنا آرزواں خواہشاں دعاواں اپنی بارگاہ دے اندر قبول فرما الہی بحق بلی فاطمہ کے برخول ایمان کنی خاتمہ اگر دعوت مرد کنی ور قبول
کول منو دست دامان آلے رسول منو دست دامان آلے رسول یا الہی ہم تیری بارگاہ میں دعا مانگتے ہیں مریض گناہ ہیں شفا مانگتے ہیں بندہ تو گناہگار ہے رحمان ہے مولا بندے پہ کرم کرنا تیری شان ہے مولا یا الہی ہر جگہ تیری عطا کا ساتھ ہو جب پڑے مشکل سہے مشکل کشا کا ساتھ ہو یا الہی بھول جاؤں نساء کی تکلیف کو شادی دیدار حسن مصطفیٰ کا ساتھ ہو یا الہی گرمی محشر سے جب بڑھ کے بدن دامن محبوب کی ٹھنڈی ہوا کا ساتھ ہو الہی تڑپنے پھڑکنے کی توفیق دے دلے مرتضی سوز صدیق دے الہی دے اکھیاں یار صدیق دیاں جڑیاں ہر ویلے رہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دیکھ دیاں الہی بحق محمد دعا ہم گناہ گاروں کی کر قبول جب دمی واپسی ہو یا اللہ رب لا الہ الا اللہ لا الہ الا اللہ